فرماندے نے ربی حبلی من الصالحین۔ محبت نال پڑھئے سبحان اللہ، اللہ اکبر، اللہ دعا کر دینے ربی حبلی من الصالحین۔ اللہ اللہ ترجمہ کیے اللہ سوڑیا میں تیرے کڑو نیک اولاد دا سوال کرنا، اللہ تیرے کڑو نیک پتر دا سوال کرنا، اللہ تیرے کڑو تابعدار پتر دا سوال کرنا۔ ایتھے میں ایک گل سمجھانا چاہنا، حضرت ابراہیم دی شادی جڑی ہے نا جوانی اندر ہوئی ہے نا، اور اولاد جڑی اللہ پاک نے عطا کی تھی 85-86 سال دی عمر اندر اللہ پاک نے بیٹا عطا فرمائے، اللہ پاک نے بیٹے نال نوازے ہے۔ تے جانتے ہو جدو بندہ شادی کرواندہ ہے نا، شادی کروان تو بعد بندے دے دل اندر خواہش بچے دی پیدا ہو جاندی ہے نا، بندے دے دل اندر جناب والا بچے دی تڑپ پیدا ہو جاتی ہے، بیٹی دی تڑپ یا بیٹے دی تڑپ یعنی اولاد دی تڑپ بندے دے دل اندر پیدا ہو جاتی ہے۔ تے جان دیو حضرت ابراہیم جوانی تو لے کے بڑھاپے تک دعاواں کر دے رہے اللہم ربی حبلی من الصالحین، اللہ نیک پتر دے دے، اللہ نیک اولاد دے دے۔ اس دعا کے اندر کئی پہلو مل دے دے اللہ اللہ جدوں بھی اولاد واسطے دعا کرنی ہے تے نیک منگنی ہے، صالح منگنی ہے۔ جان دیو نیک اولاد رب دی طرفوں بڑا وڈا انعام جے، نیک اولاد اللہ دی طرفوں بڑا وڈا سکون جے، نیک اولاد اللہ دی طرفوں بڑی وڈی نعمت ہے۔ نیک اولاد گوئے تیری زندگی اندر تیری تابعداری کر دیئے، تیری خدمت کر دیئے، اور نیک اولاد تیری زندگی اندر تیرے واسطے سکون دا سامان بن جان دیئے، اور بد اولاد تیری زندگی اندر تیری ضلالت دا سامان بن دیئے۔ نیک و بد اولاد تیری زندگی اندر تیری گمرائی دا سامان بن جان دیئے، تیری بے چینی دا سامان بن جان دیئے۔ اے تسی ویکھیا نہیں بد اولاد جناب اپنے جناب دل دیاں خواہشاں دی وجہ تو ماں باپ نو قتل کر دے نظر ہوندے نے نا، ماں باپ دیاں پکڑیاں مٹی چ ملان دے نظر ہوندے نے نا۔ بد اولاد جان دیو کسے بابے نو پوچھیا جائے بابا جی اے جناب داڑھی سفید کیوں ہو گئی ہے نا، سر دے بال کیوں سفید ہو گئے نے، بولے گا پترا مینوں اولاد والوں بڑیاں بے چینیاں نے، اولاد والوں بڑا میں بے سکون ہاں، اگر اولاد میری چنگی ہوندی تے میں کدی بڑھاپے اندر نہ ہوندا، اگر اولاد میری چنگی ہوندی تے کدی اتنے جلدی داڑھی دے بال سفید نہ کندے۔ اس کر کے رب دا پیغمبر دعاواں کردہ پیا ہے اللہم ربی حبلی من الصالحین، اللہ پتر دے تے نیک صالح پتر دے۔ اور دوسرا پیغام اس دعا کے اندر حضرت ابراہیم نے جناب والا جوانی اندر شادی ہوئی ہے، بڑا پہ اندر اللہ نے پتر عطا کیتا ہے، دن رات دعاواں کر دے رہے اللہ نیک پتر دینا۔ پتہ چلیا 1 سال دعا قبول نہ کوئے تے رب دا در نہیں چھڑ دینا، 2 سال دعاواں قبول نہ کون تے رب دا در نہیں چھڑ دینا، 3 سال اولاد نہ کوئے تے رب دا در نہیں چھڑنا، بلکہ رب دی کنڈی کھڑکائی جانا ہے، رب دے در تے جناب آکے مانگ دے رہنا ہے۔ اور اگلا پیغام سن فرماتے نے ربی حبلی من الصالحین۔ حضرت ابراہیم دے دور اندر کئی نبیاں دیاں قبراں موجود نے، کئی نبیاں دے مزار موجود نے، رب دے پیغمبر نے کسے نبی دی قبر تو جا کے اولاد نہیں منگی، رب دے پیغمبر نے کسے نبی دے مزار تے جا کے دعا نہیں منگی، رب دے پیغمبر نے کسے غیر دے کولو جا کے اولاد نہیں منگی۔ پیغام
دینا چاہنا ہے رب دا پیغمبر پیغام دیندا پیا ہے اوہ لوگو اولاد دی خاطر اللہ نو ناراض نہیں جے کرنا اولاد دی خاطر غیر اللہ دے جناب سامنے جا کے گٹے تے گوڑے نہیں چمنے تے نہیں ڈگنے اپنے مالک نو ناراض کر کے شرکی الفاظ نہیں بولنے اولاد دین والا گج کے بول کونے اللہ پاکے تے حضرت ابراہیم دعاواں کر دے بینے اللہم ربی حبلی من الصالحین میں اپنی ماں بہن نو پیغام دینا چاہنا ہے میری ماں بہن میں جاننا ہے صبح نو اولاد بڑا مٹھا میوہ ہے اولاد بڑا اعلیٰ میوہ ہے مگر اولاد دی وجہ تو اپنے رب نو ناراض نہیں کرنا اپنے رب کولوں اولاداں دا سوال کرنا ہے اپنے رب کولوں اولاداں منگنیاں نے اللہ اکبر تے جان دیو اللہ پاک دے کولوں حضرت ابراہیم نے 40 45 50 سال دعاواں کیتیاں اولاد دیاں اللہ پاک دا در نہیں چھوڑیا تے اللہ پاک نو یہ انداز اتنا پسند آیا اللہ پاک فرماتے ہیں میرا ابراہیم میرے در تو اولاد منگنا میرے در تو سوال کرنا تیرا انداز میں رب نو اتنا پسند آیا فرمایا جا جبرائیل جلدی جلدی میرے پیغمبر نو خوشخبریاں دے گیا اللہ کا دیاں خوشخبریاں دینی ہیں فرمایا بیٹے دیاں خوشخبریاں دے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ غَلِيمٍ فرمایا ابراہیم تیری دعا نو قبول کر کے اسی تینو نیک پتر دیاں بشارتاں دین دے پیا فرمایا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ فرمایا میرا پیغمبر 50-55 سال اولاد دے واسطے میرے کوڑو سوال دعا کرنے والیا تیرا انداز اتنا پسند ہے تینو پتر اسی نیک صالح عطا کر دیتا ہے حلیم پتر دے دیتا ہے حلم والا پتر دے دیتا ہے تے جڑا رب دا در نہیں نہ چھڑ دا اللہ پاک اس بندے نو پھر اتنا اچھا پتر دیندے اتنی اچھی بیٹی دیندے نے کہ مثال بن جاندہ ہے تے جیڑا رب دا در چھڑ کے در بدر ہوندہ ہے آپ بھی ذلیل ہوندہ ہے تے پتر بھی انہوں ذلیل اللہ کتنا کہ تم منو علم والا اللہ علم والا حکمتہ والا صالح پتر دیتا ہے فرمایا میرا پیغمبر تو وہ دی گردن تے چھری بھی چلا دیں گا اور تیرے سامنے سی کرے گا وہ تیرے سامنے سی نہیں کرے گا تابعہ داری کرے گا فرما برداری کرے گا جتھے تم بٹھا دیں گا اتھے بہ جائے گا جتھوں اٹھا دے گا ایک آدھا نتیجہ ہے اولاد جدوں بھی منگنی ہے گاج کے بول کدے کڑو منگنی ہے اور ایک مل کے دعا کر لو اس مجمع اندر یا جو ساڑھے عزیز و کربا رشتہ دار اللہ جڑے بے اولاد نے نیک صالح نورینہ اولاد عطا فرما دے اللہ اکبر اللہ حضرات دیوکار اگلا پیغام اگر کسی بیٹی آل اولاد نہ ہوئے تے انہوں تانے نہ دیا کر انہوں پریشان نہ کریا کر کیونکہ بیٹی دے اختیار اندر کدے اختیار اندر بولو اللہ اکبر اللہ تیاں پتر دین والا اللہ اللہ اکبر اللہ تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھ دا تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھ دا قرآن واقعات کھول کھول دسنے سارے اختیار میرے اللہ کھولنے اللہ اللہ قرآن واقعات کھول کھول دسنے سارے اختیار میرے اللہ کھولنے آج بندیا تو رب والو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا آج بندیا تو رب والو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑ گول گول
موتی نے سارے اختیار میرے اللہ کھولنے اللہ اکبر اللہ حضرت ابراہیم دعاواں کر دے پینے اللہم ربی حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم اللہ اکبر اللہ اگلی دعا کر دے بھی بڑی جامع دعا سنے جدراؤ اگلی دعا کر دینے جناب اور حضرت ابراہیم موڈ پکڑنا چاہتے نے اللہ اللہ کیونکہ اولاد اودوں چنگی ہوئے گی جدو ماں چنگی ہوئے گی حضرت ابراہیم دعا کر دینے اللہم ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ اکبر دا ترجمہ کیا اللہ سونیا مینوں بیوی بھی نیک عطا فرما اللہ مینوں پتر بھی نیک عطا فرما اللہ پتر جدائے جڑا متقی بھی ہوئے پرہیزگار بھی ہوئے تے اللہ ایسا پتر عطا فرما اللہ سونیا جڑا مصلی امامت تے کھڑا ہو کے لوگاں دا امام بن جائے تے لوگوں دے مقتدی بن جان اللہ اکبر اللہ انج دی دعا کریا کر انج دی دعا اے نہ کیا کر میں اپنے پتر نو پائلٹ بنانا ہے میں اپنے پتر نو جناب والا سائنس دان بنانا کمپیوٹر دان بنانا ٹھیک ہے دعاواں کرنیاں جائز نے مگر انج دی دعا کرنا انج دی دعا کر تو دنیا تو چلا جائے تیرا پتر مصلی رسول تے کھڑا ہو کے نماز پڑھاندا پیا ہوئے اللہ ایک ایک جملے دی وجہ تو تیری قبر نو روشن کر کے جنت دا داخلہ عطا فرما دوے اللہ اکبر اللہ سوڑیا مینوں جناب پتر بھی نیک دے بیوی بھی نیک دے بیوی نیک ہوئے گی تے پتر نیک ہوئے گا پتر نیک ہوئے گا تے اللہ دنیا چنگی بنا دے گا جے دنیا چنگی بن گئی اللہ آخرت چنگی بنا دے گا جے آخرت چنگی ہو گئی تے رب مول پا کے جنت الفردوس دا داخلہ عطا کر دے گا